تے میں اودوں چھوٹا جیہا ہاں، ٹھیک اے نا جی۔ تے ابا جی؟ ہاں جی، ابا جی اودوں جوان سن، میرے توں وی چھوٹے ہن اوہ۔ اچھا۔ میرے ابا جی ہن، کوئی منڈا میرا تھوڑا سی جیہدی میں گل سنان ڈیا تہانوں۔ تہانوں کہیا نا ٹریکٹر میرا اے، تہانوں اثر نہیں ہوندا۔ ایہہ ٹریکٹر، تہانوں کہہ تا ٹریکٹر میرا اے۔ ایہہ ٹریکٹر مینوں لگ رہیا وے کہ تیرا ای اے۔ سب توں پہلاں ایہدے اتے کون بیٹھا سی؟ جیہنے بنایا سی۔ اج کھلا ڈلا جگہ جے۔ اوہ کھلوتا ٹریکٹر آ تے نا۔ لا لو، ویکھ لینے آں۔ اوہ ٹریکٹراں جیہا ٹریکٹر ہوندے نیں ایتھے۔ چلو۔ لو جی۔ لو، مبارک ہووے تہانوں بھائی۔ ہاں جی، میں مل گیا جی۔ اینی محنت نہیں کرنی پئی سانوں، ہیں؟ نہیں، ویکھو، ایہہ نا ٹریکٹر تے میرے والا ای اے۔ تے ایہدے چ نا، جیویں اوہ آہندے نیں، بندے نے کپڑے لاہ کے تے اپنا کوئی چینج کرنی چیز۔ ایڈا بھیڑا حال کرتا ٹریکٹر دا۔ پہچانن نا، میرے والا ای اے۔ اچھا۔ ایہناں دی حالت بڑی بدلی اے تے اوہ بندے بیٹھے نیں۔ کوئی گل نہیں۔ اوہناں نوں فیر پچھ لینے آں۔ پچھن، اگر تہاڈا تے فیر کدھر جاندا۔ نہیں بھا جی، بھلا اپنی شے دی پہچان نہیں ہوندی؟ آئیو، اسی ایسے کم واسطے آئے آں۔ السلام علیکم جوانو۔ وعلیکم السلام جی، کی حال اے؟ ٹھیک او، خیر اے نا؟ او ٹھیک ٹھاک، توں سناؤ یار، کی حال اے؟ اللہ دی بڑی رحمت۔ پانی پیو گے؟ نہیں، مہربانی، پیواں گے۔ تے رہن دے کالو، ہاں؟ پیواں گے یار، ایڈی جلدی۔ آ دے کالو، پانی دے یار۔ اللہ۔ اوئے ہوئے، یار بندر تسی ڈیرے دار لگ رہے او بھائی۔ خیر سی؟ ہور سب خیر اے؟ ایدھر کیویں آؤنے ہو گئے؟ اللہ دا شکر۔ ایہہ تے بھا جی دسدے نیں ہن تہانوں۔ اچھا، اچھا۔ ہاں جی، افسر۔ یار، ہویا اس طرح کہ ایہہ نیں بھائی ہوری، ایہناں دا ہویا ٹریکٹر چوری۔ ٹریکٹر بقول ایہناں دے نواں ہیگا وے۔ اسی بڑے پنڈ، بڑے ڈیرے پھرے نیں تے اسی لنگھن ڈئے ساں تے اک ڈیرا رہ گیا سی، کہندا اودھروں چیک کر لئیے۔ اوہ تہانوں ویکھیا تے بڑے تسی معزز لگن ڈئے او، ایہنے ویکھ لیا ٹریکٹر، پہچان لیا، کہندا اوہ میرا ای ٹریکٹر اے۔ کیہڑا جی؟ اوہ جیہڑے نکر چ کھلوتے آ۔ او صاحب جی، ایہہ ٹریکٹر نوں تاں خورے کنی دیر ہو گئی ساڈے کول۔ کنی، 100 سال ہو گئے؟ نہیں، 100 سال تاں نہیں، ابا جی اودوں جوان سی جدوں کڈھایا سی۔ لو جی۔ ایہنوں کوئی کم سے کم 60 کو سال ہو گئے جی ساڈے کول۔ ایہہ بھائی ہوری نیں، ایہہ وی ڈیرے دار بندے نیں۔ ایہناں کہیا جی میرا ٹریکٹر اوہ وے، جیہڑی ایہناں حالت کیتی اے نا، ایہنوں اگ لا کے ساڑ وی لین گے نا، تے میں اوہدی سواہ وی پہچان لاں گا، میرا ٹریکٹر اے۔ یار گل صاحب جی پتہ کی اے؟ ہاں جی۔ ایہہ ٹریکٹر ہیگا ساڈے کول بڑا پرانا، کیونکہ اسی ایہہ نواں ٹریکٹر لیا سی پلاٹ فارم۔ اچھا۔ اجے تک اسی نمبر ای نہیں لوایا ایہنوں۔ اچھا۔ ہاں۔ ایہہ والد صاحب نے لیا سی؟ ہاں جی۔ ایہہ اودوں تاں ٹریکٹر ہے ای نہیں سی جدوں والد صاحب دی گل کر رہے سی۔ نہیں، والد صاحب میرے کیوں، اودوں ٹریکٹر کیوں نہیں سن ہیگے؟ اور تے ہلاں سن، اگے ڈھگا ہوندا، پچھے ہلاں ہوندے، چوری تہاڈے اتھوں پھڑی جا رہی، شک تے میرا شروع ہو گیا۔ یار، تسی گل نہیں سمجھے۔ میرے کہن دا مطلب ایہہ وے کہ ابا جی نے ٹریکٹر لیا سی تے میں اودوں چھوٹا جیہا ہاں، ٹھیک اے نا جی۔ تے ابا جی؟ ہاں جی، ابا جی اودوں جوان سن، میرے توں وی چھوٹے ہن اوہ۔ اچھا۔ میرے ابا جی ہن، کوئی منڈا میرا تھوڑا سی جیہدی میں گل سنان ڈیا۔ صاحب جی، ایہہ جان کے نا تہانوں چکراں چ پا رہیا۔ اگلے دن دی گل اے، ہاں۔ میرے ابا جی نے مجھ لئی سی۔ تہاڈے وی ابا جی نے لئی سی؟ جی۔ جی، جی۔ تے اوہ مجھ چوری ہو گئی سی۔ ہاں۔ تے اوہ 50 سالاں بعد جا کے نا، ہاں، ہاں۔ تے میں اپنی مجھ پہچان لئی سی۔ لو جی، ہن گل کرو۔ مجھ پچھان لئی ہونی، مجھ دا پتہ ہوندا سنگ کیویں دے نیں، پوچھل کیویں دی اے، اوہدا رنگ کیویں دا، مجھ پچھانی جاندی۔ بھا جی، سنگ وی اوہناں وڈھے ہن۔ اچھا۔ اودوں مجھ دے ایڈے ایڈے سنگ سن انج۔ وڈے؟ جی۔ اچھا۔ اوہناں ایتھوں لا کے وڈھ چھڈے ہن۔ 12 سنگی مجھ لئی سی تسی، ایڈے ایڈے سنگ سن۔ صاحب، ایڈے ایڈے سنگ کی کردے پئے او؟ کوئی 12 سنگا سی، گل صحیح کرو نا، سانوں کٹ نہ لاؤ ساڈی۔ مجھ دے سنگ ایڈے وڈے کتھوں ہو گئے؟ تے 6 فٹ اوہدی پوچھل سی، 5 فٹ کٹ کے فٹ پوچھل اوہناں اوہدی رہن دتی سی۔ اچھا جی۔ پانی پینا جے ہور؟ نہیں، مہربانی، سانوں پتہ لگ گیا اے۔ اچھا، اوہناں نے پوچھل وی اوہدی ٹک چھڈی؟ 6 فٹ پوچھل سی، 5 فٹ ٹک کے فٹ پوچھل اوہناں رہن دتی سی۔ اچھا، فٹ کو ڈچ جیہا ای رہ گیا، ٹنڈ جیہا ای۔ چار تھن سن اوہدے 1.5، 1.5 فٹ۔ اچھا۔ اوہناں تن تھن وی وڈھ کے تے اک تھن رہن دے، پتہ لگے سنڈا اے۔ آ فیر پہچان لئی۔ بےعزت نہ کروایا جے، کیہدیاں گلاں کردے پئے او؟ 1.5 فٹ دے تھن کیہڑے ہوندے نیں؟ 1.5 گٹھ بھا جی کیہا۔ پرانی ساہیوال دی مجھ سی، بڑے سوہنے تھن، بڑے ددھ دیندے نیں یار۔ او یار، ساڈا اس گل نال تعلق نہیں، ٹریکٹر ساڈا اپنا، تہانوں کہہ تا نا۔ میری گل سنو، ایہہ بھائی نے آؤندیاں سار ایہناں پہچان اگوں کیتی، حالانکہ نمبر او یار، جیہڑے کم آئے او دسو، تسی کیوں ایویں جان کے او بھائی، نمبر پلیٹ نہیں لگی تہاڈے ٹریکٹر تے۔ کیہدے؟ او tractor number plate, plot form اے، کتھوں نمبر پلیٹ لوا لئی؟ 150 سال دا پلاٹ فارم ای ٹریکٹر کول۔ نہیں، اوہ پلاٹ فارم اے نا، تہانوں دسیا تے ہے۔ لو جی، ایہہ بندہ چمکن ڈیا جے تے گلاں مینوں تفتیش کر رہیاں جے۔ او یار، ایہہ اگوں کدو شدو کرنے نیں نا، تے اس واسطے دا نا اوہ نمبر پلیٹ وی سارا کجھ لاہیا لویا۔ کدو کرنے والے، ٹریکٹر کوئی شے لگی نہیں آ، اوہ پچھے ٹاپا وی کوئی نہیں ہیگا۔ اوہ جے توں کدو کرنے نے بھائی، ٹریکٹر دے اتے جیہڑا ٹائر دے اتے لگا ہوندا جیہڑا مڈگارڈ۔ شوشہ ساری کجھ لاہیا، مڈگارڈ لاہے نیں، ایہدا سارا کجھ لاہیا، کدوآں دے وچ لاہ لئی دے نیں اوہ، کیونکہ جدوں فیر اگے ویچنا ہوئے نا، فیر لائی دے نیں۔ صاحب جی، تسی پرانے افسر ہو۔ جی، جی۔ تینوں کنی دیر ہو گئی بھرتی ہویاں؟ اک منٹ بھا جی، اک منٹ، تسی بڑے ہوشیار بندے۔ نہیں، ہوشیار کاہدا؟ نہیں یار، ہوشیار نہیں تے میں ہوشیار کاہدا یار؟ توں وی اوہدے نال گل کر یار، میں وی اوہدے نال گل کردا۔ ٹریکٹر ہی نہیں گواچیا، توں ایویں گلاں کری جانا۔ صاحب جی، تساں بڑیاں بڑیاں تفتیشاں کیتیاں نیں۔ بالکل، بالکل۔ بندے چلدے دا تہانوں پتہ چور کہ نہیں۔ تسی مینوں دسو ایہہ گل۔ ہاں، ہاں۔ پہلاں جدوں موٹر سائیکل لئی دی سی نا نویں، ہاں جی۔ تے اودوں صرف اوہ کاغذ دیندے سن تے نمبر پلیٹ بازاروں ایپی بنوائی دی سی۔ ایپی۔ ایہہ گل صحیح اے؟ بالکل۔ ہن کاغذ دے دیندے نیں، ہاں۔ نمبر پلیٹ سرکاری طور تے مہینے 2 مہینے بعد ملدی اے۔ ہائے ہائے۔ پتہ ایس گل دا؟ ہائے ہائے ہائے۔ ایہنوں کہندے نیں قانونی راستے۔ ایہدیاں نمبر پلیٹاں میرے کول موجود نیں۔ ویری گڈ بھائی، تیری اک گل وی سانوں نا کسے صورت تسلی نہیں دے سکی۔ او یار، تینوں کہہ دتا میں ٹریکٹر ہی میرا اے، تسی کیوں نہیں مندے پئے؟ نمبر پلیٹاں میرے کول نیں۔ کیہدے کول؟ میرے کول۔ تے رکھو، اسی کی کرنیاں نمبر پلیٹاں؟ اسی اپنیاں لوا لاں گے۔ اچھا، میری گل سن، کتھوں لیا والد صاحب نے؟ کیہنے؟ ایہہ ٹریکٹر۔ والد صاحب دا اودوں میں بچہ نکا جیہا، میں کچی پکی چ پڑھدا، مینوں کی پتہ اودوں والد صاحب نے کتھوں لیا سی۔ لو جی، ہن تسی آپے حساب لا لو۔ میری گل سن چوہدری صاحب، ایہہ بندے دے وچوں ٹریکٹر نکلنا جے، مینوں پورا نہیں، نکلنا ٹریکٹر، نکلنا کی، ٹریکٹر میرا اے۔ ایہنے نا کسے صورت انج مننا نہیں جے ہیگا بھائی، جو مرضی کر لے۔ چلو جی، ایہہ افسر ہو، رپٹ ساڈی تھانے درج اے۔ ہاں جی۔ موقع تے آ تہانوں ٹریکٹر پھڑا دتا اے، اگوں تسی جانو تے جانے، نہیں تے میں سویرے سی پی او دے پیش ہو جاواں گا۔ سب توں پہلاں ٹریکٹر دے اتے کون بیٹھا سی؟ ہاں جی۔ سب توں پہلاں ایہدے اتے کون بیٹھا سی؟ جیہنے بنایا سی۔ والد صاحب نے بنایا؟ نہیں، نہیں، جیہنے ٹریکٹر جوڑیا سی، اوہ اتے بہہ کے اوہنے ٹرائی لئی سی۔ یار، بہت اچھی توں گل کر رہیا۔ ایتھے جدوں آیا سی، کون بیٹھا سی سب توں پہلاں اتے؟ ایتھے کتھے؟ جدوں لے کے آیا سی۔ جدوں لے کے آئے، میرے ابا جی لے کے آئے۔ 10 کو دن ہو گئے نیں۔ او یار، 10 کو دن نہیں، تینوں میں کہن ڈیا، میں نکا جیہا جدوں لیاندا سی۔ ٹائم نہ ضائع کرو یار، ایتھے کمیٹی دی بولی اے، میں اوتھے جانا۔ اوہناں چوری کڈھ کے لیاندا ٹریکٹر؟ ہاں؟ تیرے ابا جی چوری کڈھ کے لیاندا؟ اوئے، اوہ چور نہیں سن ہیگے، چوری تینوں سمجھ نہیں آؤن ڈئی، ٹریکٹر تیرا ہے وی اے کہ نہیں؟ ٹریکٹر تے ساڈا چوری ہویا نا۔ ایویں ہی تیرا چوری ہویا۔ آہو۔ ہتھ نہ لا۔ کیہنوں؟ ایہناں نوں۔ اوئے آہو تے کیوں فیر ایویں ساڈے سر تے بدنامی لان ڈیا؟ اوہ بندے سارے میرے ملازم ملوزم آ جیہڑے کم کرن والے مجھاں دا، اوہ سوچدے ہونے چور ہی کھرے۔ ٹوٹل چور ہیگا۔ ٹوٹل والد صاحب کنے ٹریکٹر سن؟ کیہدے کول؟ والد صاحب کول۔ والد صاحب نے اوتھے ٹریکٹراں دا شو روم پایا سی، اکو ٹریکٹر سی۔ میں ایتھے بیٹھ کے نا، اچھا، اپنے ٹریکٹر دیاں نشانیاں دس سکنا واں۔ گل کر وے جوان۔ ہاں۔ کی نشانی پچھو؟ دسو جی نشانی۔ پچھلے ٹائر میں دوویں نویں پوائے سن، اگلے ٹائر ادھے تے گھسے نیں۔ جا کے ویکھ لوو، جے پچھلے ٹائر نویں نہ ہوئے تے تاں کیا؟ اوہ ویکھ لے، اوہ ویکھ لے، دوویں ٹائر نویں۔ 60 سال پہلاں دے جو ٹریکٹر لیا، ہاں۔ اودوں دے ٹائر نویں، ہن نویں رہنے آ؟ تے پرانے کتھے نیں ایہدے؟ کیہدے؟ ایہہ ٹائر ایہدے۔ اوہ پئے پراں، اوہ وی وکھا دینا میں تہانوں۔ او چوہدری صاحب، میری گل سنو، مینوں کوئی ایہہ بندہ مشکوک لگ رہیا جے۔ او یار، شریف آدمی یار۔ یار توں ویہلا ایں، جا، جا کے تھانے کم کر، توں ایہہ چوہدری دے نال ہی پھری جان ڈیا۔ اوتھے آ، اوتھے آ، ٹریکٹر دے کول آؤ۔ چل آؤ، اوہ کی ٹریکٹر دے کول۔ ایہہ کیس سالو کرے گا۔ اوئے آ توں یار، چلو سالو کریں گے جیہڑا۔ آ توں۔ میں تے تھک گیا، میں تے جانا۔ ایڈا نہ لحاظ کر توں، میں تینوں کہن ڈیا نا، نہ لحاظ کر۔ میں تے ایہہ سائیڈ تے کرن لگا، کی ہویا میں ڈرن ڈیا۔ اوئے آہ سائیڈ تے کیتا، میں ڈرن ڈیا۔ جدوں تینوں کہہ جو دتا میں، تینوں اثر نہیں ہوندا۔ اوئے آہ سائیڈ تے کرن ڈیا یار، ایویں ڈری جان ڈیا۔ نہ کوئی گل نہ بات۔ حملہ کرن دی کوشش نہ کر، دو وار توں رسک لے لیا۔ ایہہ ویکھ لو، ایدھر آؤ، گل سنو۔ ہاں، دس بھائی، ایہہ ٹائر نویں نیں؟ ویکھو، ایہہ ٹریکٹر کیہدا؟ ایہہ ٹریکٹر ٹائر نویں نیں، اوہنے بالکل صحیح کہیا، اگوں گھسے نیں، ایہہ نویں نیں۔ ہر شے نشانی اوہدی ٹھیک اے۔ ایہہ ٹریکٹر تیرا ہے نہیں، ایہہ چوری دا اے۔ کیہدا چوری دا؟ ایہہ ٹریکٹر چوری دا۔ میری گل سن گنجیا، من جا توں۔ صاحب جی، تہانوں ایہہ کیہدا ٹریکٹر اے؟ اوہ بندہ بیٹھا جیہڑا۔ ہاں۔ ایہہ اوہدا ٹریکٹر اے، اوہدی ساریاں نشانیاں صحیح نیں۔ توں جاندا نہیں مینوں کہ میں کڈا کبا افسر آں۔ اور توں کرن کی ڈیا ایں؟ تہانوں کہیا نا ٹریکٹر میرا اے، تہانوں اثر نہیں ہوندا۔ ایہہ ٹریکٹر، تہانوں کہہ تا ٹریکٹر میرا اے۔ ایہہ ٹریکٹر مینوں لگ رہیا وے کہ تیرا ہی اے، بندہ میرا ایویں ٹائم ضائع کرن ڈیا۔ ہاں تے فیر اوہنوں سمجھاؤ ہن۔ اوہ بندہ ہے ہی ڈیرے دار بندہ توں یار۔ آہو، ادھر۔ اوہناں نوں دسو ذرا۔ کمال ہو گیا، اینا ٹائم پر کتھوں لے کے آیا یار؟ یار بندہ توں مینوں ڈیردار لگن ڈیا، سارے ملازم تیرے نیں؟ ہاں، نہ ملازم ملوزم کوئی نہیں۔ او توں کاہتوں ڈرنی اے؟ کدی نہیں ویکھیا پولیس والا؟ توں بندیاں دے متھے لگی ساری زندگی۔ بندہ، میری گل سن۔ ہاں جی جناب، جیہڑیاں نشانیاں میں ایتھے بہہ کے دسیاں ہن بغیر ویکھن توں۔ اوہ نشانیاں نہیں۔ اوہ ٹریکٹر ہے ای معصوم بندے دا ہیگا وے۔ توں یار مینوں کتھوں تھانے توں بھائی لے کے آ گیا؟ صاحب جی، تہانوں دسیا سی نا، میں کہیا تے ٹریکٹر ہی میرا اے، ایویں کہی جاندے نیں۔ جیہڑے توں نشانی دتیاں نا کہ اگلا ٹائر، پچھلا ٹائر، ساریاں فارغ نیں۔ تینوں کس پاگل نے کہہ دتا یار، توں میرا وی اینا ٹائم ہے۔ اوہ بندہ ڈیریدار ہیگا، مجھاں گاواں سارے ملازم ہوندے نیں۔ آؤ صاحب جی، میں تہانوں کمال گل۔ یار، جدوں میں کہہ تا سی نا، تے فیر ایہناں نوں چھوڑو۔ یار معافی بھائی، غلطی شلطی معاف کریں۔ کوئی نہیں، کوئی نہیں، خیر ہو جائے، خیر ہو جائے۔ اوکے، خدا حافظ بھائی جوانو۔ خدا حافظ۔ چل آیا یار، توں کی ہو گیا چودھری، دماغ خراب ہے تے یار، توں مینوں پھیرا پوایا اے، بھیڑا کی ہو گیا؟ ٹریکٹر تیرا ہے ہی کوئی نہیں، تیری تے اکھاں چ کشش ہی کوئی نہیں ویکھن والی۔ کی ہو گیا یار؟ ڈیریدار بندہ، اللہ دے بندے، اوہناں دا ٹریکٹر اوہناں دا ہیگا وے۔ مینوں پہلاں شک پیندا کہ تیرا ایہہ ساری محنت دی کمائی تیری ہوئی آ۔ آ جا، پھڑ لینے اوہنوں جا کے۔ کمال گل اے یار، اک بندہ اودھر دھرون ڈیا، اودھر دھرون ڈیا۔ عجیب جیہی گل اے۔ لو جی بھا جی۔ اوئے ہوئے، ایہہ کیس میں سالو کر لیا جی بھائی۔ کی ہویا جی؟ اخیر کر دتی اے۔ ایہہ میں حساب لایا کہ تہاڈے دوواں دے جیہڑا رولا نا ٹریکٹر دا، آہو۔ ایہہ تھانے والا کم نہیں ہیگا۔ ایہہ تسی جناب آپس چ بہوو دوویں، بہہ کے آپس صلاح کرو۔ ٹھیک اے۔ کیہدا ہیگا، گل مکاؤ انج۔ ایہہ تھانے کھڑن والی گلاں نہیں ہیگیاں، اپنا لنگ لوان دی لوڑ کی اے؟ ہاں، نہیں، نہیں، بالکل۔ تسی کہندے او میرا اے، ہاں جی۔ مینوں لگدا تہاڈا اے۔ ہاں جی۔ ایہہ کہندا میرا اے، مینوں لگدا تہاڈا۔ ایہہ بزرگ اے، تھوڑا نا نظر شظر ویک ہیگی اے تے آپس چ معاملہ طے کرو یار۔ جی ٹھیک اے، کوئی گل نہیں۔ اجازت دیو۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اوکے یار۔ Thank you. لے چودھری۔ ٹھیک، مہربانی۔ خدا حافظ بھائی۔ ٹریکٹر میرا اے، تینوں دس دتا میں۔ چلو میں ایہہ کہنا سی کہ پولیس والیاں نے جو کرنا سی کر لیا۔ تے تساں وی جو کرنا سی کر لیا۔ تے ہن جے ٹریکٹر میرے کول لیا گیا نا، تے تینوں میں لے کے وکھاواں گا۔ تڑی کیہنوں لاؤن ڈئے؟ نہیں، تڑی والی کیہڑی گل اے؟ تڑی کیہنوں لاؤن ڈئے؟ نہیں، تڑی والی کیہڑی گل اے؟ چودھری صاحب، تڑی کیہنوں لاؤن ڈئے؟ تڑی والی گل نہیں ہے۔ تے فیر؟ جے میرے کول لیا گیا تاں تہانوں لسی پیائی، پانی پیایا تہانوں، ایہہ مطلب تے نہیں کہ تسی ایہدا مطلب کہ میں ہن 5 لکھ دا ٹریکٹر چھڈ داں 10 روپے لسی وچ؟ نہیں، 5 لکھ دا ٹریکٹر کیہڑا؟ آہ، ہور کی اے؟ 5 لکھ دا ٹریکٹر، نواں ٹریکٹر اسیں کڈھایا۔ لسی پئی، ڈیرے تے جائی، لوکی چاہ پانی پچھدے ہی نیں۔ اوہ تے چاہ پانی پچھدے تے تسی نہیں نا پینا فیر۔ نہیں، نالے چور نالے چتر۔ چور نالے چتر، ہاں۔ تڑیاں لان ڈئے۔ چلو ٹھیک اے یار، لیا یار، ٹھیک کی اے؟ مینوں دس دیو نا، ٹھیک کی اے فیر؟ لے لاں گا جے میرے کول لیا گیا۔ نہیں تے لے لو نا فیر، ہن ہی لے کے وکھاؤ۔ لے جاں گا میں یار۔ لے کدوں جاؤ گے فیر؟ ہاں، میں بندے لے آواں اپنے۔ بندے کیہڑے لے آؤ ایتھے؟ ہاں۔ بندے ایتھے لے آؤ، پیٹی باہر کڈھنی اے؟ نہیں، توں پولیس والیاں نوں میرا کول، میں تے آکھیا سی بندہ کوئی چنگا، توں پتہ نہیں کیہنوں آکھیا، کی نہیں آکھیا۔ اوہ آکھیا ٹریکٹر ہی تیرا بنا گیا۔ کیہنوں؟ اوہنوں میں دسیا کہ ساریاں چیزاں ساڈیاں نیں۔ میں وی تے یار دسیاں نیں، میں کدوں جھوٹ بولیا اوہدے اگے؟ جھوٹ بولیا اوہدے اگے۔ میں تہاڈی عزت کیتی، تہانوں پانی پیایا، تہانوں چاہ پچھی اے تے تے یار عزت نہیں، نالے چور نالے چتر یار، چوری دا ٹریکٹر لیا اگ لا دے تے۔ جا یار چوری، جا کم کر جا۔ ٹھیک اے یار۔ ٹھیک کی اے؟ مینوں دسو سہی نا، ٹھیک کی اے؟ تے لے لاں گا یار، میں لے لاں گا۔ کی لے لو گے؟ ٹریکٹر ہی کھڑنا میں اپنا۔ اوتھوں لے لینا نا، شو روم توں لے لینا۔ میں لے لاں۔ تسی ایتھوں لینا؟ لے لاں گا۔ لے کدوں لو گے؟ دسو سہی۔ یار دسو کدوں لے لو گے؟ توں نہیں دینا؟ کی؟ میں ہنے تے اوہ نہیں، ٹریکٹر نہیں ملنا چوری۔ ایہہ میں تینوں دس دیاں۔ توں کسے ہور دا ہی لیا اے۔ کون؟ توں۔ جا یار چوری، میں صرف اس لئی تیری قدر کرنا، توں پانی پیتا ایتھوں۔ یار میں نا ایویں لڑائی ہو پینی ایتھے، تے لڑائی دا فائدہ کوئی نہیں، میں لڑن دے موڈ چ نہیں ہے۔ تے میں ایتھے بندوق چکی پھرنا۔ ایویں لڑائی ہو گئی یار، فائدہ کی؟ میں آپ نہیں لڑائی دے موڈ چ، جا کم کر۔ ٹریکٹر اوتھے رہ جانا تے لڑائی، میں ایویں لڑائی ہو پئی، کوئی فائدہ ہی؟ جا کم کر جا کے یار۔ یار کوئی لڑائی ہی فائدہ اے؟ یار جدوں تینوں کہہ جو دتا یار، جدوں میں جو کہیا کہ لڑائی فائدہ ہی کوئی۔ جا کم کر۔ ایویں لڑائی ہو پئی گئی یار۔ ہاں، آ جاندے نیں ایتھے ٹریکٹر لین۔